ساڈی جیندیاں قدر ابرار نہ سہی، کدے مر گیاں آکھسو لوڑدا ہا۔ ہر بندے دے نال ایندا ورتن ٹھیک ہا، ہر مخلص سجن دے جوڑدا ہا۔ ہا ہیرا غرضاں پرکھ نہ کیتی، بھاویں جیوندیاں مل سی کروڑ دا ہا۔ بندے منہ توں کفن ہٹا کے آکھسن، اللہ جاندا بشر کروڑ دا ہا۔ کو نکا جیہا لاڈلا رسن دا عادی اے تے میری ایہہ گل اوہنوں دسیا اے نہیں۔ میرے نال تاں رسیا اے او جانے، اوہدے نال تساں رسیا اے نہیں۔ تے اللہ واسطے لوکو ہک منیا اے، مندا سجن بارے سوچیا اے نہیں۔ کرے جرم تاں گل نوں پچھ سکدے او، میرے یار نوں کجھ آکھیا اے نہیں۔ لکھاں غرضاں لے کے آ بہندن، ہووی جاں تائیں بخت کمال اچ۔ مڑ ادب توں پیریں پمدیاں وطناں، رہنا ہر کہیں ظفر خیال اچ۔ ہری شے تاں سوٹیاں ای سٹ ویندن، چھیڑو رکھیو حرص دے مال اچ۔ او کتے آپ دے آپ نوں وڈھ لیندن، سائیں ہوون جدن سوال اچ۔ کہ جیویں میں نہ کسے نوں چھیڑ کے راضی، انجے مینوں وی کوئی نہ چھیڑے۔ او میں کوئی نہیں رانجھا ہیر آلا، تسی کوئی نہیں ذات دے کھیڑے۔ میں تئیں دی دیساں یاد رکھیسی، کوئی آن کے ویکھے نیڑے۔ او باقی ظفر کلوکھیاں جاتکاں دے، ساڈے نال مقابلے کیڑے۔ چنگے جس دی سنگت اچ دینہہ گزرین، گلہ عمر تمام نہیں کیتا۔ کٹھا جدن وی بیلیاں پھڑکے نا، جیب قطعاً کلام نہیں کیتا۔ ہاں نوکر سجن دا ٹکر پیا اے، رانی خان سلام نہیں کیتا۔ گل کھان توں پہلے سوچیا اے، کھادا نمک حرام نہیں کیتا۔ جناب، میرے بہت ہی پیارے بھائی راجہ عبدالرحمن 109 نیلیاں والا۔ راجہ صاحب، تہاڈی نذر اے کہ تیتھے بخت جو اے، توں رکھ سکدا ایں، کدی کوئی ڈولا تے کدی کوئی ڈولا، تے میں تے آن ڈھاندا اے مصیبتاں دا، کدی کوئی شعلہ تے کدی کوئی شعلہ۔ راجہ صاحب، تیری کرن زیارت آوندا اے، کدی کوئی ٹولا تے کدی کوئی ٹولا، میرے نال تاں وقت وی مخلص نہیں، کدی کوئی رولا تے کدی کوئی رولا۔ سائیں کدی آوا کول غریباں دے، گلیاں بازار سجائیاں۔ تیرے قدم قدم تے بس بسم اللہ، ایہہ جملے انج فرمائیاں۔ تے ہتھ پمدا فلک توں تارے لاہ کے، تیرے بہن دی جا چمکائیاں۔ او تیرے بہن توں بعد وسیب نوں سد کے میں ظفر طواف کراں۔ منگے پیار دے نال تاں خدمت وچ ہے جان وی حاضر، نہ کوئی نہیں۔ پر کاوش فالتو روسیاں دا میلہ مردیاں تائیں کرساں کوئی نہیں۔ اور قاری صاحب، بھولے شکل دے یار ضرور ہوساں، پر عقل توں فارغ ہاں کوئی نہیں۔ تھکے ودن جناب تاں بسم اللہ، ایڈی ساڈی ویلڑے چ باہ کوئی نہیں۔